یا رسول اللہ دین حق دتا، یا رسول اللہ دین حق دتا، سانوں ایہہ احسان بھلنے نہیں۔ نعت آپ دی پاک قرآن سارا، چم چم عاشقاں نے ورقے تھلنے نہیں۔ سبھے امتاں دی تساں شفاعت کرنی، او بوہے جنت فردوس دے کھلنے نہیں۔ حشر نشر دے روز سردار سائیاں، جھنڈے میرے سرکار دے جھلنے نہیں۔ ماشاءاللہ، واہ۔ حشر نشر دے روز سردار سائیاں، جھنڈے میرے سرکار دے جھلنے نہیں۔ بے شک۔ تے پاک ہتھاں وچ جنہاں نے ہتھ دتے، اوہناں ہتھاں تے ہتھ نہیں مارے ہوندے۔ واہ۔ پٹا سنگلی جنہاں قبول کر لئی، کتے اوہ نہیں کدے آوارہ ہوندے۔ رکھ لاج نکیل دی ٹرن سدھے، او جیہڑے مالکاں اونٹھ قطارے ہوندے، او رب دے بندے دا بن سردار بندہ، مڑ رب دے پئے نظارے ہوندے۔ واہ جی واہ، واہ۔ کسے مرد قلندر نے دسیا اے، سوکھا نہیں پابند ایمان ہونا۔ بے شک۔ کسے مرد قلندر نے دسیا اے، سوکھا نہیں پابند ایمان ہونا، دعویٰ کراں اسلام دا تے کم جانا، جوں جوں جانے قربان ہونا۔ انس نال انسان انسان بندا، او انس نہیں تے کی انسان ہونا۔ او شہادت گاہ وچ قدم سردار دھرنا، سوکھا نہیں ایڈا مسلمان ہونا۔ واہ جی واہ، واہ، کیا بات ہے۔ جیکر بندے دی بیعت روا نہ سی، اوہنوں بندہ بناؤن دی لوڑ کی سی؟ جیکر بندے دی بیعت روا نہ سی، اوہنوں بندہ بناؤن دی لوڑ کی سی؟ جے توحید ہی اصل ایمان دا سی، تے فیر رسالت چمکاؤن دی لوڑ کی سی؟ اوہدی وحدت ملائک تے مندے سن۔ اوہدی وحدت ملائک تے مندے سن۔ او ایڈا شرک ودھاؤن دی لوڑ کی سی؟ او خاکی اگے سردار فیر نوریاں نوں اوہدے اگے جھکاؤن دی لوڑ کی سی؟ واہ جی واہ۔ خاکی اگے سردار فیر نوریاں نوں اوہدے اگے جھکاؤن دی لوڑ کی سی؟ شکوہ عام زمانے دیاں لباں اتے۔ واہ۔ شکوہ عام زمانے دیاں لباں اتے، اگے وانگ درویش مولائی نہیں رہی۔ جی۔ قصہ ختم دانائی لیائی والا، او کسے مشکل دی مشکل کشائی نہیں رہی۔ او میں سچ آکھاں ایہہ تے غلط جھگڑا۔ ہاں۔ میں ایہہ سچ آکھاں ایہہ تے غلط جھگڑا، گل حق دی کدے چھپائی نہیں رہی۔ اوہ ساقی میخانہ سردار، اوہ ساڈے بھانڈیاں وچ صفائی نہیں رہی۔ واہ جی واہ۔ اوہ ساقی میخانہ سردار، اوہ ساڈے بھانڈیاں وچ صفائی نہیں رہی۔ واہ، واہ۔ لوکی کہن مشرک، بے شک میں ہاں مشرک۔ لوکی کہن مشرک، بے شک میں ہاں مشرک، پر میں پیا نہیں قوم دی ونڈ پچھے۔ او توں دھڑے بنا کے دھڑے کیتے، غرق ہو گیا حلوے دی کھنڈ پچھے۔ او توں دھڑے بنا کے دھڑے کیتے، او غرق ہو گیا حلوے دی کھنڈ پچھے۔ تیری میری نماز چ فرق کافی۔ او تیری میری نماز چ فرق کافی۔ او مینوں بھنڈ نہ اپنے بھنڈ پچھے۔ او منہ میں امام دے ول سردار نیتی، توں نیتی امام دی کنڈ پچھے۔ واہ۔ منہ میں امام دے ول سردار نیتی، توں نیتی امام دی کنڈ پچھے۔ او کنڈ وی کرن تے سجدے نیں۔ واہ۔ او کنڈ وی کرن تے سجدے نیں۔ حسن جنہاں دا دلی تسکین ہووے، عاشق اوہنوں وی کرم خیال کردا۔ عاشق اوہنوں وی کرم خیال کردا، بھاویں یار دا ستم سنگین ہووے۔ او سوہنے یار دی گلی دے کتیاں دے او پیر چمیاں صاف یقین ہووے، او ڈردے نہیں سردار او فتویاں توں، پوچا یار دی جنہاں دا دین ہووے۔ واہ جی واہ۔ ڈردے نہیں سردار او فتویاں توں، کیا بات۔ پوچا یار دی جنہاں دا دین ہووے۔